جگنو جمپ کر، جگنو جمپ کر۔ شاباش، شاباش، جمپ کر۔ اوہ لے گیا۔ تے کی حال اے سب میرے ویراں بھراواں دا جناب؟ امید کردے آں خیر نال ہون گے۔ جناب ابو گئے سی کاڑے تے اپنا کوئی رشتے داراں کول 2-3 دن رہ کے آئے جناب۔ تے پچھے میں کافی پھسیا سیگا، جانور وی بہت زیادہ سیگے، ایہناں دی ٹیک کیئر کردیاں ہوئیاں اینی مت وج جاندی سی کہ مینوں ویڈیو بناؤن the time ای نہیں لگدا تے برے حال تے بھونکے دیہاڑے ہوندے سی۔ اج میں ٹائم نال آیا، میں کہیا نہیں ہن جلدی آیا کرنا، جلدی جلدی کم کم نبیڑ کے ویہلے ہو کے تے فیر جناب دوستاں نوں وی شوق نال نال کرایا کرنا تے کوشش کریا کراں گا کہ سٹینڈ چ رکھ کے نا نال نال کم کر لیا تے نال نال تہانوں ویڈیو بنا کے دکھا تی۔ ہن ویڈیو ماڑی چنگی بنے تے میرا ویر مینج کر لیو، ٹھیک اے، محبت تہاڈی۔ اور بہت سارے دوستاں دا شکریہ ادا کردا جیہڑے ساڈی ویڈیو دا انتظار کردے ہوندے جناب۔ تے ویڈیو نوں ویکھو اینڈ تک جناب، ٹھیک اے۔ اج ان شاء اللہ تعالیٰ ویڈیو تہانوں چس آئے گی، سواد آئے گی۔ تے ویڈیو دے وچ اگے جا کے تہانوں ساری ڈیٹیل دسدے آں جناب۔ اسیں اس بچے دی وی سارا کجھ تھوڑا جیہا اپنا شوق وی دکھاؤنے آں۔ تے اج میں سٹیلا 2 نوں جناب نسخہ دتا، ٹھیک اے۔ چیک کردا جا کے رزلٹ اوہدا کی آیا۔ چلو چلیے، پہلے تہانوں اوہ دکھاؤنا تے باقی ساری ڈیٹیل ویڈیو دے وچ تہانوں اینڈ چ ملے گی۔ سانوں کی سرپرائز گفٹ کی ملیا، کداں ملیا، ساری گل بات تہانوں وچ دا بعد چ دساں گا۔ اوئے آسی دی تاسی، ادھر ویکھو جی، اوئے ہوئے ہوئے، بھونکے دیہاڑے ہوئے پئے بابا جی۔ پانی تاں میں روڑھ کے گیا سیگا کنڈی چوں، ٹھیک آ۔ بجلی دے کھڈے چ بنھی، بجلی میں نال والیاں نوں دتی ہوئی اے جی۔ اوئے ہوئے ہوئے، چگاں ای چگاں، اوئے ہوئے ہوئے ہوئے، توبہ، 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 توبہ۔ ایہہ تے پاگل ہو گئی کتی اوئے۔ آ ادھر ویکھو، اوئے ہوئے یار، دیکھو، ہن توں ہوئیں گی موٹی، ویکھیں۔ واہوا ٹائم ہو گیا، دوائی نہیں دتی ایہناں نوں، تے میں کہیا لازمی اج دئیے یار۔ ٹھیک اے، آ چیک کرو، آ چگاں، گند سارا ایہدے منہ چ نکلدا پیا جی۔ ادھر دیوار بھری پئی سارا ایہنے سسٹم۔ توبہ، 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 توبہ۔ اس کے تو بابا جی بہت ہی برے حالات ہیں۔ پانی میں روڑھ کے گیا سیگا، ٹھیک اے، کیونکہ میں کہیا یار پانی نہیں چھڈنا وچ، ایہناں میں پانی پی لوے، فیر دوائی دا اثر دا فائدہ ای کوئی نہیں ہیگا۔ اک دفعہ گند گند نکل جائے گا ایہدے اندروں، ادھے پونے گھنٹے بعد فیر ایہنوں پانی پونی پلاواں گے تاکہ فریش ہو جاوے۔ دتی تے میں سٹیلا نوں سی دوائی، مگر سٹیلا بڑے آرام نال بیٹھی آ، اوہ تہانوں وی چیک کراؤنا۔ آہ ویکھو جی، سٹیلا تے بڑے آرام نال بیٹھی، ایہنوں وی میں دوائی دے کے گیا سیگا، مگر ایہہ کیونکہ ایہنوں پہلے وی اپنا دوائی اوہناں نوں وی دینا واں۔ تے بہرحال ایہہ ماشاءاللہ فٹ آ، ویکھو نظر آ رہیا ہونا تہانوں صحت توں ای۔ بہرحال ایہدی الرجی نہیں جاندی۔ جس طرح کہ پچھلی اک ویڈیو چ وی میں دسیا سیگا، میں ڈاکٹر صاحب نال مشورہ کیتا سی، اوہناں نے کہیا سی جی ایہناں دی الرجی جیہڑی اے نا، صرف اور صرف اس کر کے نہیں جاندی کیونکہ ایہہ تسیں جیہڑا گندم دا دلیہ یا روٹی وغیرہ پاؤندے آ، جانور گندم کھاندا نا، گلٹیر تے پٹ بل، اوہنوں مسئلہ لازمی بندا۔ تے ایہہ جناب عالی کجھ مہمان وی اپنے ڈیرے تے آئے آ۔ ایہہ فیمیل آ تے میل، بہت ای اچھا کراس ہویا سی۔ تہانوں بچیاں the quality توں پتہ چل گیا ہونا اے جناب کہ کیسا میل کراس ہویا سی۔ ایہہ تن نیں فیمیلاں، تنوں فیمیلاں فار سیل آ۔ جے کسے دوست نے شوق کرنا ہووے جناب فیمیلاں دا، تے رابطہ کر لے، کوالٹی والیاں چیزاں نیں۔ اوہ آ گئی باہر۔ ایہناں دا باپ بہت ستھرا تے بہت نسلی جناب۔ مادی وی بہت چنگی آ، جے کسے نے ایہہ لینی ہووے تے ایہہ وی مل جائے گی۔ صرف اور صرف اجے 14 کو 15 مہینیاں دی ہوئی تقریباً۔ پہلی ہیٹ تے آئی تے کراس کرائی، چھ بچے دتے آ۔ ولایتی مادی اچھی ہائٹ دے وچ، تقریباً اپنی سٹیلا جیڈی ہائٹ ایہدی مادی دی ہیگی آ۔ تے ایہہ جناب ایہدے نال کوالٹی والیاں کتوریاں چیک کرو، ٹھیک اے، خوبصورت کتوریاں نیں تن۔ اک نر سیگا، اوہ منڈی بہاؤالدین دے اپنے اک سبسکرائبر آ جناب، اوہناں نوں میں سیل کرتا سی۔ ایہہ چیک کرو، ایہہ بہت ای خوبصورت چیزاں بنن والیاں جناب، نسلی گارنٹی والیاں۔ تے باقی جس میرے ویر نے لینی ہووے جناب، میرے نال رابطہ کر لوے۔ ایتھوں جاوے سدھا میرے پنجابی شوق چینل تے، اوتھوں جا کے میرا سکرین دا واٹس ایپ نمبر لوے، واٹس ایپ نمبر لے کے جناب میرے نال کال تے رابطہ کرے، تاکہ جناب عالی تسیں وی اچھا شوق کر سکو اور تہانوں جائز مناسب کر کے دے داں گا، سپیشلی اپنے سبسکرائبراں نوں، ٹھیک اے، کیونکہ اس چینل توں صرف میرے سبسکرائبر ای ویڈیو ویکھ سکدے آ۔ باقیاں واسطے ریٹ ہور، تہاڈے واسطے ریٹ ہور۔ تے جے واٹس ایپ تے کال تے جواب نہ دتا جا سکے تے تھوڑا انتظار کر لیو، دوبارہ رابطہ کر لیو، کیونکہ تہانوں پتہ تہاڈا ویر کلا بندہ تے 100 کم۔ ہالے وی ٹلی لی دی آوازاں آؤندیاں نیں کمرے، چارجنگ تے فون لایا، صرف 6% بیٹری سیگی تے تہاڈا تہاڈا فون وجی جا رہیا۔ چلدے آں جناب ہن قاری صاحب دے ڈیرے ول، اوہ کلپ تہانوں چیک کراؤنا، ساری گل بات جیہڑی اے اوہ ویکھدے آں۔ چلو تے اوہناں توں بعد فیر تہانوں واپس ملدے آں۔ ہاں جی قاری صاحب۔ ہاں جی۔ اج دوستو قاری صاحب کول پہنچے جناب، ایہناں نے فون کر کے بلایا مینوں تے میں کہیا جناب عالی ایہہ فیر گل تاں جیہڑی خوشی دی اے فیر دوستاں نال شیئر کرنی چاہیدی اے۔ تے قاری صاحب اج سانوں جناب تحفہ دین لگے آ، اوہ وی بڑا نایاب قسم دا جیہڑا ایہناں نے اپنا پالیا سیگا۔ تے قاری صاحب، ایہہ کداں دل چ خیال آ گیا؟ کوئی سال ڈیڈھ سال لنگھ گیا، کداں فون اچانک آیا، پتہ نہیں لگا۔ بس پتہ لگا سی بئی جانور تہاڈے کول کوئی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ مر مک گئے آ، تاں تہانوں سدیا، میں کہیا بھرا نوں اک تحفہ دے دئیے۔ چلو مہربانی۔ جیہڑا زندگی چ یاد کردے رہن۔ اللہ خیر کرے۔ ایہہ ساڈی طرفوں تحفہ ہے جی تہانوں۔ مہربانی ہے جی۔ سانبھو گے تاں یاد کرو گے۔ انشاءاللہ تعالیٰ۔ دو لئے جانور، اک پہلے مر گیا، اک ہن لیا سی بڑا چنگا جیہا وڈا جانور۔ بہرحال اوہ مر گیا۔ تہانوں تحفہ دے تا جی، ایہہ سانبھو گے تاں یاد کرو گے۔ چلو مہربانی ہے تہاڈی۔ قاری صاحب دا اج مینوں فون آیا تقریباً 12 کو وجے، "ارسلان بھائی کتھے ہو؟" میں جی میں گھر ہاں۔ آؤ ذرا میرے ول کم آ۔ میں کہیا جی میں گھنٹے ڈیڑھ تک آؤنا۔ کہندے نہیں، ذرا نا تسی چھیتی آؤ ذرا، کم کوئی ضروری اے تہاڈے نال۔ میں جناب ایتھے پہنچیا تے مینوں کہندے کتورا ویکھو ہاں کیسا آ۔ تے اوہ میں تہانوں دکھاؤنا، میں ای سوہنا کتورا۔ اگے وی اک دن میں دیکھ کے گیا سی، اوہ تقریباً 2 کو مہینیاں دا سیگا، چھوٹا جیہا۔ تے ایداں لنگھیا ایتھوں لاگوں پنڈ دے ایہناں دے، میں کہیا چلو جھاتی مار کے جانے آں۔ تے اج مینوں کہندے جناب عالی ایہہ تہاڈا آ اج توں۔ میں کہیا صاحب ایہہ کی کہہ دتا جی؟ کہندے نہیں، ایہہ تہاڈا وا جناب، اج توں ساڈے ولوں تہانوں تحفہ آ کہ تہاڈا جانور جیہڑا ضائع ہو گیا۔ مینوں ایہناں نے کسے دوست نے دسیا کہ آ اک ارسلان کول جانور سیگا جیہڑا ہن لیا، اوہ وی مر گیا۔ تے مہربانی جناب، تہاڈی محبت اے، تہاڈا ای اے، ساڈا نہیں ہیگا۔ ایہدے وچوں اسی کی کڈھ لینا اے؟ تے چلو اسی انشاءاللہ ایہہ اے کہ شوق آ کہ اگانہہ اچھی نسل ودھے گی۔ تہانوں دسیا کہ پنج چھ فیمیل اپنے کول ہیگیاں، مگر چلو کل کتا بن جائے گا، اگانہہ دی نسل لواں گے فیر۔ ہاں۔ تے قاری صاحب نے دسیا کہ بڑے اچھے ایہناں دے گھر دے جانوراں دے وچوں جناب تیار ہویا ہویا وا۔ تے ایہہ وی ایہناں دا بڑا دل آ، ایہناں کول چلو اک نکا جیہا ہور پھردا اللہ کرے، اوہ وی ایہناں کول پل جائے گا۔ تے پلیا پلایا، ویکسین وغیرہ ہوئی، سارا کجھ ہویا ہویا ایہدا۔ ایداں ای آ؟ بالکل جی۔ ایہناں کہیا جی نکا لے جانا یا اوہ لے جانا، جیہڑا تہاڈا دل آ۔ تے میں کہیا تسی دسو، کہندے میرے ولوں تسی بھاویں بیشک بھاویں وڈا لے جائیو، ایہہ نہ کہیو کہ ہن سد کے تے ایتھے ڈیرے تے کہندے کہ چھوٹا ای لے جا جا کے، نہیں، ایہہ لینا ایہہ لے جا۔ تے فیر ہادی وی کہندا چاچو ایہی لے کے جانا، تے جناب ایہی لے کے چلے۔ مہربانی اے جناب، تہاڈی محبت آ، ٹھیک آ۔ ہن ایہدی ویڈیو لاؤندے رہواں کراں گے، تہاڈے کول تے موبائل ہے نہیں گا، جدوں کسے یار دوست آیا تے دیکھ لیا یار۔ ہن شوق چھڈ چھوٹ دتا آ بس، ہاں جی، ہاں جی۔ ایداں ای آ، تہاڈے ولوں دیکھ کے کراں گے۔ چلو اللہ خیر کرے گا انشاءاللہ تعالیٰ۔ ایہہ تہاڈا ای رہنا جناب، نام وی تہاڈا ای وجنا، ٹھیک اے انشاءاللہ تعالیٰ۔ تے دوستو بڑا ای خوشی ہوئی آ۔ آؤ میں تہانوں ذرا تھوڑا جیہا جانور وی چیک کراواں تے فیر ہادی وی میرے نال ای آیا ہویا اج۔ تے نکلیے۔ ایہہ آہ دیکھو جی، ایہہ کتورا جے کالا، ٹھیک اے۔ ایہہ موتیا، ایہہ کالا کتورا جناب ایہناں دے گھر دا، جیہڑے سی اتے اوہناں دے جناب عالی گاں بنیا ہویا، ٹھیک اے۔ تے بچہ ایہناں نے چھوٹا جیہا لے کے پالیا سی، بڑی گل آ جناب عالی، بڑی محبت آ ایہناں دی۔ ہادی، آپ کو اچھا لگا نا جی؟ ہیں؟ کیا لگا آپ کو؟ یہ چھوٹا اچھا لگا ہے؟ ہادی تو نا کھیلن لگا جدوں دا آیا، کہندا چاچو مجھے تو بہت اچھا لگا۔ تے دوستو ہن لے کے جناب عالی ایہنوں چلے آں۔ کوئی بورا لیایا پھڑ کے کہ نہیں؟ جا کوئی بورا لیا پھڑ کے، یا لبھ کے لیا جا، لے کے جائیے۔ تے آہ جناب عالی ہن اسی لے کے چلے آں، اللہ خیر کرے ایہنوں۔ اسی نکلن لگے تے میں تے ہادی، میں کہیا چلو تہاڈی محبت آ جناب کہ تسی سانوں یاد کیتا۔ تے ہادی ویکھو ایہدے مگر لگا ہویا، پکڑو۔ اوہ چھوٹا نا، اوہناں ذرا کھیڈ ہوندا تے کہندا چاچو یہ لے جاتے ہیں، بڑے کو رہنے دیتے ہیں۔ کہندا چاچو اس کو لے جاتے ہیں۔ آہ بھتیجا میرا تے کہندا آہ وی لے جائیے نا۔ کہندا اس کو چھوڑ دے، وہ لے کے جاتے ہیں بڑے والا، اس کو رہنے دے، آ جا۔ وہ والا، وہ بلیک جو ہے، وہ لے کے جاتے ہیں، آ جا۔ گیا منڈا کوئی دیکھن، کوئی بورا بورا ماڑا موٹا دیکھ یار، کوئی ایہنوں پیک کر لاں گے کسے طریقے نال۔ چلو میں دیکھ لینا، میں دیکھ لینا، ٹھیک اے جی۔ ایہہ بیٹھا جناب، لے کے چلے آں۔ باقی ہن اک لو جی جناب عالی، ویکھ لئی ویڈیو، لگ گیا پتہ جناب اسی کتورا کتھوں لے کے آئے تے کس طرح لے کے آئے جناب عالی۔ ایہہ قاری صاحب نے پچھیا سی کیہڑی بلڈ لائن توں بلانگ کردا جناب، تے ویڈیو توں پہلے ایہناں دے کول جیہڑا کتا ہوندا سی بلا، جیہڑا بلیاں دا نانا سی جیہڑا راکی، ٹھیک آ، اور راکی دے نال اک جانور لڑایا گیا سی 18 چک دے وچ، کوئی کوٹ مومن دے بندے سی کہندے، تے اوہناں دے کول بڑا ٹہلیاں جیہا کناں والا اک جانور سیگا وائٹ، اوہ کتا ایہناں دے راکی 3 کولوں ہریا۔ فیر اوہ کہندے میرے کول آیا تے اوہناں نے میرے نال کولیبوریشن کر لئی، فرینڈشپ کر لئی۔ فیر اوہ فیمیل نال کراس کرا کے لگایا تے اوسے راکی دے بلڈ دے وچوں چلدا آ رہیا جتھوں بلا آ رہیا سیگا، ٹھیک اے۔ تے ایہدا باپ ہلے وی کوئی 8-9 سال دا ہو کے ایجڈ ہو گیا، سرگودھے دے کسے ایریے چ کھڑا وا۔ کتی ایہناں نے سوائی صرف دو بچے دتے سی، اک ایہناں نے رکھیا سی، اک اوہناں نے۔ تے ایہناں دی محبت آ جناب کہ ایہناں نے کتورا دینا سیگا تے مینوں یاد کیتا، ٹھیک اے، اور مینوں دتا۔ تے انشاءاللہ تعالیٰ اسی ایہدی اچھا ٹیک کیئر کراں گے، اچھا خیال کراں گے ایہدا، اور ایہنوں اک اچھا میل بناواں گے۔ تے باقی گل نصیباں دی اے، زندگی موت رب نے جیہدی آ کے لکھی آ۔ بچے پالنا کہ میں کہنا کوشش ایس کر کے کر رہے آں کہ بچے پالاں گے، تھوڑی محنت کراں گے، چلو نالے تسی وی کوئی ساڈے کول سکھو گے، کچھ اسی تہاڈے کول سکھاں گے۔ اور دوسری گل ایہہ آ کہ بچے پالنا فیر اپنے ماحول چ ایڈجسٹ ہو جاندے، کیا بات اے، ایہناں نوں مزہ ای آ جاندا جناب۔ تے آہ ویکھو کڈا ماشاءاللہ خوبصورت لک دے رہیا، چیک کرو ذرا، ہے نا پورا کومبو دے رہیا ذرا۔ لے وی دس توں ایڈا شرماؤنا ہیں؟ چنگا بھلا بیٹھا سی، بڑی سوہنی لک دے رہیا تے جاں میں ویڈیو بناؤن لگا تے ویکھ لو تھلے ہو کے بہہ گیا۔ ہلے 5 مہینے دا، 8 دناں دا ہویا جے، ٹھیک اے، کنفرم جیہڑا۔ تے ماشاءاللہ کتے دا تسی ہیڈ سائز چیک کر سکدے او۔ اور اس توں پہلے جناب میں تہانوں اک اپنا اصیل مرغا وی وکھاواں، جیہڑا میں مرغا لے کے آیا سی 2-3 دن پہلے، ٹھیک اے۔ ایہہ میں خریدیا، مینوں کسے نے تحفہ نہیں دتا۔ تسی ایڈے ایڈے چنگے لوکاں نے مرغے رکھے، کسے بندے پھوکی صلاح وی نہیں ماری کہ ارسلان بھائی تسی مرغے رکھنے، اسی تہانوں دے دینے یار۔ میں ایہہ وی نہیں کہندا تسی مینوں فری دیو۔ اوہ بندہ جیہدے کول اچھی بریڈ ہووے یا کسے جانن والے کول ہووے، لسانی ہون، امروہے ہون یا ہیرے ہون، لے کے دوے تسلی والے، گارنٹی والے پیسے جنے کہن گے اسی دواں گے، ٹھیک اے، چیز تسلی گارنٹی والی ہووے۔ تسی بھراوو فری نہ وی دوو تے کوئی گل نہیں، میں فری نہیں لیندا کسے کولوں، صحیح اے۔ تے باقی جیہڑی گل آ مرغے دی، تے مرغا میں تہانوں چیک کراؤنا آں۔ مینوں چنگا لگا، بلکہ چنگا کی، میں منڈے نوں پچھیا، میں کہیا یار کوئی مرغا ہیگا؟ اوہ کہندا ارسلان بھائی، ایداں دا بچہ چنگا میاں والیوں مرغا آیا سیگا تے بندے دے کول، سیل کر رہیا وا تے اچھا وا پرندہ، لیس ہو کے خوبصورت وی بندا، نسلی وی آ تے بچیاں دے حق چ وی بڑا بہتر آ۔ تے میرے کول جناب عالی کلی چھڑی مرغی پھر رہی سیگی، نال صرف اور صرف دو اوہدے بچے سیگے، تے اس کر کے میں کہیا چلو اسیں جناب مرغا لے ای لینے آں۔ فیر پھڑ کے تے تہانوں نہیں دکھا سکدے، یوٹیوب پالیسی دے خلاف آ۔ بہرحال اونج تسیں چیک کر لو کہ آپاں شے کدی وی ماڑی نہیں رکھی، تہانوں وی پتہ ہونا۔ پیسے جنے اوہنے کہے آ، 500 روپیہ وی نہیں گھٹ کرایا میرا ویر، جنے اوہنے کہے اونے دا دے لیا۔ ایہہ تہانوں وی پتہ ہونا کہ چنگیاں چیزاں کنے دیاں آؤندیاں تے کنے دا نہیں۔ ٹھیک اے، چیک کرو، ہلے لیس ہو رہیا، گریز کر رہیا وا۔ بانگ وی سنا دے نا، کتے مزہ آ جاوے ذرا۔ بڑی چھوٹی جیہی بانگ ماردا۔ تے ایہدی کلگی تھوڑی جیہی ٹیڑھی آ، اجے دیوکا نہا رہندا، پف بنیا ہویا جناب۔ ٹھیک اے، تے باقی کوئی نہیں، اللہ خیر کرے۔ انشاءاللہ جدوں نظام بناواں گے سارا پرندہ شرندہ دا، جگہ دا، ہر شے دا، تے فیر تہاڈا ویر جناب اچھے اچھے مرغے رکھے گا۔ رکھنے دو تن سیٹ ای آ، پر رکھنیاں کوالٹی والیاں چیزاں نیں، جیہڑیاں تہانوں ویڈیو ویکھ کے وی سواد آوے تے سانوں جناب اوہنوں دانا پاؤن دا وی کوئی فائدہ ہووے۔ سانوں کوئی دانا پایا آ کے کوئی بندہ کہوے نا کمال مرغا رکھیا ساڈا، ایہناں چ دل راضی ہو جاوے۔ تے جناب چلدے آں ہن فیر ایہنوں جگنو تے لائیگر نوں لے کے باہر چلدے آں۔ شاید تسیں لائیگر پہلے پتہ نہیں ویکھیا کہ نہیں ویکھیا یا کسے پچھلے ولاگ دے وچ، تاں اج تہانوں لائیگر وی تھوڑا چیک کرا کے دوناں نوں چھڈ کے باہر لے جانا۔ آؤ جی لائیگر دی طرف چلدے آں۔ اوہ کھڑا لائیگر۔ لائیگر نوں میں کل دا بنھیا ہویا، ایہہ ایڈا شرارتی آ، گرل ایتھے لائی، ٹپ کے باہر آ گیا۔ لائیگر! لائیگر جمپ کر! جمپ کر! ایہہ اندر ہوندے نا جالی دے، میں کہنا لائیگر جمپ کر، ایہہ چھالاں ماردا۔ لائیگر جمپ کر! لائیگر جمپ کر! جمپ کر! جمپ کر! اے لائیگر! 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 انج لگدا جداں میرے نال گلاں کر رہیا، دیکھیو دوستو، انج لگدا جداں میرے نال گل کر رہیا۔ میں کہوں گا لائیگر، اوہ بھونکدا پیا لائیگر ہو کے۔ لائیگر! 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 اے لائیگر! ایہہ جناب جی ماشاءاللہ اپنا لائیگر، ایہہ اوہدے نالوں تے چھوٹا وا، بہرحال جدوں جوان ہو جان گے تے فیر دوواں دا کوئی ایڈا فرق نہیں رہنا ہیگا۔ ایہناں دوواں نوں چلدے آں جناب لے کے باہر تھوڑا جیہا، ٹھیک اے، نالے اسیں تھوڑا جیہا فریش ہو جائیے، کم کم کر کے تے ویہلے آئے آں، تھوڑا جیہا ایہناں نوں چھڈ دواں، 10-15 منٹ نس بھج لین، موج مستی مار لین، نالے تہانوں تھوڑا شوق کروا دواں۔ دوستو، ویڈیو اچھی لگی تے لائک مینوں پتہ تسیں کر دینا، جیہڑے کوئی دوست نویں نیں اوہناں سبسکرائب وی کر لیا ہونا وا، تہاڈی فیر شکریہ ادا ای کر سکدے آں جناب، ہور تہاڈا کی کر سکدے آں اسیں۔ لو جی دوستو، نال والیاں دا تتر جناب عالی، پتہ نہیں گدڑ اوہ مار گیا اپنا، کی ناں لیندے نیں یار، کی سی، گوہ، پتہ نہیں گوہ مار گئی آ تے یا فیر اوہ مار گیا یار نیولا۔ نیولا۔ تے بہرحال میں ایہنوں ہتھ دے نال ای جناب کر کے تے پیس اک تے گردن والا حصہ کھلا کے آیا لائیگر نوں، تے دوسرا میں کہیا ایہنوں ذرا جمپ لوانے آں۔ جگنو جمپ کر، جگنو جمپ کر۔ لونڈی برانڈ وی آ گئی۔ جگنو، جگنو جمپ کر، جمپ کر، جمپ کر، جمپ کر، مار جا۔ آئی شاباش۔ جگنو جمپ کر۔ لو جی، گوشت دے کے تے کاں وی آ گیا۔ آ جا لیلا، آ جا۔ ابو نے دسیا، کہندا دھیان نال، کتے سر تے کاں وی پھردا جے، کاں ای نہ ٹنگا لا جاوے۔ جگنو، جگنو، چل جمپ کر۔ وچارا تھک گیا، اگے وی میں بتھیرے جمپ لوائے نیں۔ جگنو ادھر آ۔ کچا گوشت وی کچھ نہیں کہندا ہوندا، جانوراں نوں پاؤنا چاہیدا آ۔ دوئے نکے نوں تے میں پاؤنا گردن دا گوشت۔ اے ادھر آ۔ لو جی، ابو کہندے ایہناں نوں تنگ نہ کر زیادہ وچاریاں نوں، تے کسے نوں کھلا دے۔ تے میں کہیا جناب اگے لائیگر نوں تھوڑا جیہا کھلایا تے لائیگر نوں ای پاؤنے آں۔ اے جی لائیگر، جا کے جمپ، جمپ کر کے بیٹا، اپنے مدد تحت آپ ای لبھنا، دسو۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، کر سیوا تے کھا میوا۔ ہاں، اتے چڑھ کے مار جمپ پہلاں۔ شاباش، شاباش، شاباش لائیگر۔ مار جمپ، مار جمپ، مار لیا تیرا۔ پچھے لونڈی برانڈ وی آ گئی اے۔ مار، مار، مار۔ او جی، اے چھا گیا۔ شاباش، گڈ بوائے، گڈ بوائے لائیگر، جمپ، جمپ کر لائیگر، جمپ کر لائیگر، جمپ کر، جمپ کر، گڈ بوائے۔ ہاں، اتے چڑھ کے جمپ کر۔ او جی، ہن میں کھول دتا تے میرا سہارا نہ لے۔ شاباش، جمپ کر۔ ہاں، شاباش، جمپ کر، گڈ بوائے، گڈ بوائے، جمپ کر، جمپ کر، جمپ کر، گڈ بوائے، گڈ بوائے، گڈ بوائے، کر جمپ کر، شاباش، شاباش، جمپ کر۔ او لے گیا جمپ کر، او لے گیا پیس کھچ کے لے گیا، او پورا پیس ای لے گیا کھچ کے بابا۔ چل بھئی، کرش کر جان میرا پت، شاباش، شاباش میرا پت۔ جمپ کر، شاباش، شاباش، گڈ بوائے جگنو، گڈ بوائے۔ شاباش۔ گڈ بوائے جگنو، گڈ بوائے۔ نہ منہ ای نہیں پیا، آہ پے گیا منہ۔ آہ پھڑ لئی ایہنے۔ لے گیا جی کھچ کے ہن۔ ہن نہیں چھڈدا، ہن رسی کھچو گا نا۔ زور لا، شاباش۔ Good boy. شاباش۔ لو جی، اللہ دے حکم نال تتر وی رگڑ گیا جی، ہیں؟ اوہ فیر آ گیا نکڑو، اوہ لے گیا نکا کھچ کے۔ چلو جی، اینڈ ہو گیا جگنو جی، اینڈ ہو گیا۔ ہن لڑ لڑ کے کھاؤ اک دوئے نال۔ او جی اوئے، چ آ گیا۔ لائیگر، شاباش۔ لائیگر، لائیگر تے لگ گیا، لائیگر پے گیا بھائی۔ او جی، لائیگر، لائیگر۔ او جی، راجو لے کے پیس باہر آ کے کھا رہیا جے تے لائیگر وی مگر آ گیا۔ دوستو، ٹھیک ہے جی، I hope کہ اج دا ولاگ تھوڑا انجوائے کیتا ہووے گا جناب۔ تے کل انشاءاللہ تعالیٰ تہانوں ویڈیو دے وچ نئی خوشخبری سناواں گے انشاءاللہ تعالیٰ، اللہ پاک خیر کرے۔ دعاواں چ یاد رکھیو، چینل سبسکرائب تے بیل آئیکن نوں پریس کر لیو جناب۔ تے اللہ پاک ہن دعا کریو کہ ساڈے شوق نوں سلامت رکھیا۔ دو بچے پالن لگے آں جناب، اک آ لائیگر، ٹھیک آ، تے اک اوہ آ جگنو۔ میرا ارادہ سیگا، میں اوتھے تہانوں کہیا سی میں نام ایہدا چینج کر داں گا، بہرحال فیر میں کہیا نہیں، اوہناں نے بچہ پالیا اور ناں نوں کیری وی کردا، آواز لے کے دواں، آواز لواں جگنو کہہ کے تے اوہنوں پتہ چلدا کہ میرا ناں لے کے مینوں آواز ماری اے۔ تے چلو، اوہناں نے بڑے پیار نال جگنو ناں رکھیا سیگا تے اسیں وی جگنو ای چلن دینے آں۔ تے ایہدا ناں میں آپ رکھیا لائیگر۔ میں کہیا ایتکی کسے سبسکرائبر نے نہیں، ایتکی میں خود ڈیسائیڈ کرنا، بلکہ اچانک میرے ذہن چ آیا تے ایہدا ناں میں لائیگر رکھتا۔ لائیگر اور جگنو دوواں جھٹ باہر پھر تر لین، پیشاب شوب کر لین۔ تے دعاواں چ یاد رکھیو، ملدے آں انشاءاللہ اک نئے ولاگ نال۔ اجازت دیو اپنے ویر ارسلان نوں، اللہ حافظ۔